الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ غیر مکفی ولا مودع ولا مستغنى عنہ ربنا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے ایمان دا دعویٰ کرنے والو اللہ دے کولو ڈر جاؤ جویں ڈرن دا حق ہے ولا تموتن الا وانتم مسلمون اس حال دے اندر تسی دنیا تو جاؤ کہ تسی مسلمان ہو۔ سامعین حضرات، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے قرآن پاک دی آیت مقدسہ پڑھی اور میرے اور تھوڑے محبوب علیہ السلام جدوں بھی کوئی خطبہ پڑھ دے تے قرآن دیاں ان آیات نو تلاوت کر دے۔ سورہ آل عمران دی آیت اور سورہ نساء دی پہلی آیت اور دو آیات اگے جا کے نے یہ چار آیات آپ دے ہر خطبے دا حصہ ہویا کر دیا سن، بلکہ نکاح بھی پڑھا دے تے چار آیات تلاوت کر دے اور اس تو بعد پھر ایجاب و قبول کروا دے۔ ایمان دا دعویٰ کرنے والو اللہ دے کولو ڈر جاؤ جویں ڈرن دا حق ہے۔ تقوی جڑا ہے نا یہ مومن دا زیور ہے، مومن دا شنگار ہے۔ جس انسان دے دل چ اللہ دا ڈر نہیں او دی ہر نیکی جڑی وہ فضول ہے، کیونکہ ہر نیکی ہر عمل دا لبے لباب ہے تقوی۔ رمضان آ رہا ہے، روزے دا مقصد روزے دا فلسفہ ہے تقوی۔ یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ رمضان دے روزے رکھو تاکہ تسی متقی بن جاؤ۔ یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم، تھوڑے تو پہلے ہے دنیا دے لوگوں اللہ دی عبادت کرو جس طرح تھوڑے تو پہلے لوگ کر دے رہے۔ اتھے بھی لفظ آیا لعلکم تتقون تاکہ تسی متقی بن جاؤ۔ گویا کہ دنیا دیاں جنیاں عبادات نے نا وہ تقوی دے نال ہی وابستہ نے۔ حج عمرے تے جانا ہے اللہ تھانوں مکے مدینے لے جائے، ایسے مہینے ہی لے جائے۔ ہن جڑے ہولی آمین آندے نے انہاں نوں اگلے سال لے جائے۔ بولو تے صحیح نہیں یار کی ہے۔ تو جدوں بھی جانا ہے اللہ نے کہا وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَىٰ، زادے راہ لے کے جاؤ، دنیا دا سب تو بہترین زادے راہ تھوڑے دلان دا تقوی ہے۔ قربانی کرنی ہے اللہ نے لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِن يَنَالُهُ التَّقْوَىٰ۔ منو تھوڑیاں قربانیاں دا گوشت نہیں چاہیے نہ خون چاہیے، تھوڑے دلان دا تقوی چاہیے۔
وَلِبَاسُ التَّقْوَى ذَلِكَ خَيْرٌ، تقوی دا لباس پالو ہی تھوڑے واسطے بہتر ہے۔ پھر کسی جگہ تے اللہ پاک نے قرآن دے اندر اعلان کیتا اعدلوا ہوا اقرب للتقوی، عدل کریا کرو، انصاف کریا کرو، زیادہ قریب ہے تقوی دے۔ وَإِن تَعْفُوا هُوَ أَقْرَبُ لِلتَّقْوَى، درگزر کرنا، کسی نو معاف کرنا، یہ زیادہ قریب ہے تقوی دے۔ تو لہذا تقوی جیڑا ہے اللہ دا ڈر جس دل دے اندر موجود ہے وہ انسان دنیا دا بہت بڑا انسان، خوش نصیب انسان ہے۔ اور قرآن نے ایک اور جگہ تے اعلان کیتا ہے، فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ۔ فرمایا جڑا انسان اللہ دے کولوں ڈر جاندا ہے، اللہ اس انسان نو دکھاں مصیبتاں پریشانیاں دے جال چوں ایویں کٹ دے نے جویں مکھن دے وچوں آسانی نہ وال کٹ لئیدا ہے۔ صرف وہ دکھاں مصیبتاں پریشانیاں ابتلاواں امتحاناں چوں ہی نہیں کٹ دے، بلکہ وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، اللہ رزق اتھوں دیندے نے جتھوں کدی وہم و گمان بھی نہیں کردا۔ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ، اللہ نے پہلی شرط تقوی دی ہے، دوجی شرط میرے تے بھروسہ کرن دی ہے۔ جیڑا انسان اللہ تے توکل کردا ہے، اللہ تے بھروسہ کردا ہے، اللہ آندے نے میں رب ہی اس انسان واسطے کافی ہاں۔ ذرا غور کیجئے۔ اور اسی ہی سورج دوسرے مقام تے فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا، جیڑا انسان رب کولوں ڈر جاندا ہے اللہ دنیا دے سارے کم اس بندے واسطے آسان کر دیندے نے۔ تیسری آیت اسی سورت دے اندر ہے وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا، جڑا انسان اللہ دے کولوں ڈردا ہے، رب دے اگے جھک جاندا ہے، اللہ دے نے میں اس بندے دے گناہ بھی معاف کر دینا اور انہوں دنیا تے آخرت دے اندر مقام بھی عطا کر دینا وا۔ ذرا غور کیجیے۔ اور حضرت عبداللہ بن مبارک رحمہ اللہ آندے نے تقوی دی بارے چ دستے نے، آندے نے خلی الذنوب صغیرہا و کبیرہا ذاک التقی، تقوی کینو آندے نے؟ چھوٹے بڑے گناہ نو چھڑ دینا، اس دا نام تقوی ہے۔ کئی بندے ساڈے بیچارے آندے نے چلو چھوٹے چھوٹے گناہ کر لو، ہنے مسیتے جا کے وضو کرنا ہے تے وضو کران گے تے گناہ جاندے نہیں لبنے۔ یہ بھی ذہن چ رکھ کے گناہ کیتا جاندہ ہے نا، کیوں جی شیخ؟ یہ ذہن دے وچ رکھ کے اے چھوٹے چھوٹے گناہ نے، ہنے وضو کرنا ہے۔ نبی پاک نے فرمایا جدو بندہ وضو شروع کرتا ہے سارے گناہ جھڑ جاندے نے۔ پتہ ہے وے گناہ کرن تو بعد وضو کرن دی مہلت بھی ملنی ہے کہ نہیں؟ ہر گناہ نو چھوٹا سمجھ کے کرنا نہیں چاہیے، ہر نیکی نو چھوٹا سمجھ کے چھڑنا نہیں چاہیے۔ ان الحسنات یذہبن السیئات، اللہ نے نیکیاں ہی برائیاں نو مٹاندیاں نے، لیکن اسی گناہ چھوٹے چھوٹے کنکر مل کے پہاڑ اچیرے بندے نے۔ چھوٹے چھوٹے گناہ تو بھی بچنا چاہیے اور اس کا نام ہی تقوی ہے۔ اور گناہ بنیادی طور تے ورائیت الذنوب تمیت القلوب قد یورث الذل ادمانها وان ترک الذنوب حیات القلوب وخیر لنفسک عصیانها۔ گناہ کرن دے نال نہ دل مردہ ہو جاتا ہے، کالا ہو جاتا ہے۔ نبی پاک نے فرمایا نا نقطۃ سودا، جدو انسان گناہ کرتا ہے وہ دل دے اوتے ایک سیاہ رنگ دا نقطہ لگ جاتا ہے، وہ نقطہ پھیلتا جاتا ہے، بندہ توبہ نہیں نہ کرتا، توبہ والے پاسے نہیں آتا، پھیلتا جاتا ہے۔ گناہ کرن نہ دل مردہ ہو جاندے نے، اور گناہ لوکاں دیاں نظراں چ بندے نو ذلیل و خوار کر دیندا ہے۔ اور گناہ کرن دے نال جدو دل مردہ ہو جائے سمجھو بندے دی زندگی مردہ ہو گئی۔ جدو بندہ گناہ کری جائے گا دل سیاہ ہو جائے گا، ہن دل مردہ ہو گیا، نیکی تے بدی دی پہچان انسان دے وچوں ویسے ہی ختم ہو جاندی ہے۔ اینو گناہ کرن چ بھی اوناں سکون ملدا ہے جنہ مومن نو مسجد دے اندر آ کے نیکی کرن نال سکون ملدا ہے۔ جدو دل مردہ ہو گیا ہے، نبی علیہ السلام نے فرمایا نا الا ان فی الجسد مضغۃ
اذا صلحت صلح الجسد کلہ واذا فسدت فسد الجسد کلہ الا وہی القلب. فرمایا خبردار تھوڑے جسم دے اندر ایک گوشت دا ٹکڑا ہے لوتھڑا ہے, اگر وہ ٹھیک ہے پورا جسم ہی ٹھیک ہے, اگر وہ ٹکڑا فاسد ہے پورا جسم ہی فاسد ہے. الا وحی القلب کی ہے وہ تھوڑے دل دا, وہ تھوڑا دل ہے. الا وحی القلب, قلب جڑا ہے دل, یہ پورے جسم دا محور تے مرکز ہے. 360 جوڑ جڑے نے نا یہ دل دے تابع نے. اور نبی علیہ السلام نے فرمایا سی, صحیح مسلم دی روایت ہے, اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا. عرشاں والیا میرے دل نو تقوی والا بنا دے. ہن تسی دسو کہ نبی دے دل نالوں تقوی والا دل کائنات چ کسے دا ہے؟ پیغمبر دے جسم نالوں پاک جسم دنیا چ کسے دا ہے؟ دل پاک کسے دا ہے؟ لیکن اب او دے باوجود آقا دعا کر رہے ہیں, اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا. اللہ میرے دل نو پاک کر دے, تیرے تو بہتر پاک کرن والا کائنات چ ہے ہی کوئی نہیں. ایک اور دعا ہے, یہ دعاواں یاد کریا کرو اور انہاں نو یاد کریا. جس طرح سانو چگلیاں یاد نے, غیبتاں یاد نے, گالاں یاد نے, ایویں دعاواں بھی یاد کرنیاں چاہیے. بول دے نہیں. ایک اور دعا ہے, اللہم طہر قلبی من النفاق وعملی من الریا ولسانی من القذب وعینی من الخیانہ. فرمایا لوگوں پھر پیغمبر علیہ السلام دعا کر دے, عرشاں والے آ میرے دل نو نفاق تو پاک کر دے, میری زبان نو چوٹ تو پاک کر دے, اللہ میرے عمل نو ریاکاری تو پاک کر دے, اللہ میری آنکھ نو خیانت تو پاک کر دے. فَإِنَّكَ تَعْلَمُ خَائِنَةَ الْأَعْيُنِ وَمَا تُخْفِي الصُّدُورُ. تو جان جیڑیاں خیانت کرن والیاں اکھاں نے. میرے بھائیو بڑی کمال دی گل حضرت عبداللہ بن مبارک رحمہ اللہ کر گئے. آندے نے وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَاةُ الْقُلُوبِ, گناہ چھڈ دیو تھوڑے مردہ دل بھی زندہ ہو جان گے. وَخَيْرٌ لِنَفْسِكَ عِصْيَانُهَا, تیرے نفس واسطے بہتر ہے وے تو ایدی نافرمانی کردا رہ. جیڑا دل تینوں برائی دی دعوت دیندا ہے اینو نفس امارہ کیا جاندا ہے. نفس امارہ کینوں کہندے نے؟ جیڑا انسان نو گناہ والے پاسے دھکیل کے رکھدا ہے, نیکی والے پاسے جان ہی نہیں دیندا. حضرت یوسف علیہ السلام جدو جیل چوں باہر آئے تو کی انہاں کیا سی؟ وَمَا أُبَرِّئُ نَفْسِي إِنَّ النَّفْسَ لَأَمَّارَةٌ بِالسُّوءِ إِلَّا مَا رَحِمَ رَبِّي. میرے نفس نے مینوں برائی دی دعوت دیتی, اگر اللہ دی رحمت شامل حال نہ ہوندی تے نبی یوسف بھی برائی کولوں بچ نہیں سکدا. اس واسطے برائی کولوں بچیا جاندا ہی رب دی رحمت نال ہے. حضرت یوسف علیہ نفس امارہ یہی ہے جڑا انسان نو برائی اور گناہ دی دلدل چ دھکیل کے رکھدا ہے. ایک نفس لوامہ ہے, لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ. لوامہ کینوں کیا جاندا ہے؟ جڑا ملامت کردا ہے. اج جدوں بندہ گناہ کردا ہے, جھوٹ بولدا ہے, کتے کو وعدہ گھاٹا کردا ہے تے اندروں آواز نہیں آوندی تو غلط کرنا پیا. بولدے نہیں. تواڈے اندروں بھی آوندی ہے کہ کوئی نہ آوندی ہے نا بھئی تو اے کام غلط کر رہے ہیں. اینو لوامہ ملامت کردا ہے انسان نو. اپنے اندروں کوئی بندہ کرے نہ کرے لیکن اینو ملامت کردا ہے, اینو لوامہ کیا جاندا ہے. میرے بھائیو گناہ کرن تو پہلے نہ یہ سوچیا کرو کہ ہی گناہ کر رہے ہیں, سانو کو ہستی اتوں ویکھ رہی. حکیم لقمان سن نا, جنہ دے نام دی سورہ لقمان اتری ہے. بیسیکل ایڈے خوبصورت نہیں سن, مدرا جا قد سی, کالا جا رنگ سی, لیکن اللہ نو انہاں نال پیار یار بڑا سی. اللہ نے انہاں دیاں ساریاں گلاں نو قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا ہے. او دا نام ہی سورہ لقمان ہی رکھ دیتا ہے. سبحان اللہ. ایک دن بیٹے کو بیٹھے نے, آندے نے بیٹے گناہ کر ضرور کر, پر گناہ اونا کو کری پتر جنہ کو تیرا جسم قیامت نو جہنم دی اگ نو سہ لے. اونا کو گناہ کرن دی تینوں اجازت ہے, تھانوں بھی اجازت ہے, تسی بھی کر سکدے ہو, پر اونا کو کریا جے جنہ کو جہنم دی اگ نو سہن دی سکت ہے تواڈے چ. اگر آسمانے دنیا دے سورج دی
ਜਿਹੜਾ 9 ਕਰੋੜ ਮੀਲ ਦੂਰ ਹੈ, ਅਸੀਂ ਉਹਦੀ ਸੂਰਜ ਦੀ ਤਪਸ਼ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਸਾਡੇ ਜਿਸਮ, ਤੇ ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਕਿਵੇਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਾਂਗੇ? ਅਗਰ ਜਹੰਨਮ ਦੇ ਅੱਗ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਨ ਦੀ ਸਾਡੇ ਸ਼ਕਤ ਨਹੀਂ, ਫਿਰ ਗੁਨਾਹ ਵਾਲੇ ਪਾਸੇ ਜਾਣੇ क्यों ਆ? बोलिए। और दूसरी बात की कही, बेटे गुनाह कर जरूर कर, पर गुनाह उस जगह ते जाके करी जिथे तेरा रब तेनू देखदा ना होए। हुण दुनिया च कोई ऐसी जगह विखाओ ना जिथे अल्लाह वेंदा नहीं। अल्लाह वेखण दे इतबार ना ते सुनन दे इतबार ना वो पूरी कायनात नालों नेड़े, बल्कि शारक तो भी नेड़े वे। नहनु अकरबु इलैहि मिन हबलिल वरीद। साडा देखना महदूद है, अल्लाह दा देखना ला महदूद है, अल्लाह दा सुनना भी ला महदूद है। लेकिन एक गल सुन लो, अल्लाह जात दे इतबार ना अपने अरश ते वे, वो किस हालत च किवें वे ओदा नहीं इल्म, लेकिन सुनन और वेखन दे इतबार ना साडी शाह रग तो भी नेड़े। जिहड़े लोग आंदे ने ना हर एक दे विच रब रहिंदा है, ये अकीदा वहदतुल वजूद वालियां दा, ये कुफरिया अकीदा है। ये गल याद रखो। अल्लाह अरश अलर रहमान अर्रहमान अलल अर्श इस्तवा, अल्लाह किथे वे मुस्तवी? अरश ते। फ़इन तवल्लौ फ़कुल हस्बी अल्लाहु ला इलाहा इल्लाहु अलैहि तवक्कलतु व हुवा रब्बुल अर्शिल अज़ीम। अल्लाह अपने अरश ते वे। सही मुस्लिम दी रिवायत है, एक सहाबी ने अपनी लौंडी नू मारिया ते कहन लगे अल्लाह रसूल मैं ते अपनी लौंडी नू मारिया है, ते हुण ओदा दसो हरजाना जुर्माना। फरमाया जाओ ओनू लैके आ ना, पहले ओदा इम्तिहान लईए। आपने उस लौंडी नू मुखातब करके क्या ऐन अल्लाह, अल्लाह किथे वे? ए नबी अलैहिस्सलाम ने गल पूछी, उन्हें क्या अल्लाह अरश ते वे। ते नबी पाक ने फरमाया इनू आजाद कर दे, इनू माफ कर दे। इहदा अकीदा तौहीद जिहड़ा ना वो मजबूत है। यानी अकीदा तौहीद दी कड़ी और रीढ़ दी हड्डी ये चीज है कि अल्लाह नू जात दे इतबार ना अरश ते समझना, और एक कुफरिया अकीदा कि हर चीज च रब है। अल्लाह वेखन और सुनन दे इतबार ना साडी शारक तो नेड़े, ओदा वेखना ला महदूद किन्ने? अल्लाह ने काली शाह चट्टान होए, काली शाह चट्टान दे नीचे काली कीड़ी चलती होए, ते रात कालियां रातां दे अंदर मैं अरशे मुअल्ला तो चलन वाली कीड़ी नू वेना भी हां ते ओदे कदमां दा खराक भी सुनदा, ते फिर असीं ओदे को बच सकने आ? दुनियादारी च ना एक मैं मिसाल देना होना, अब बंदे को गुनाह हो जाए ना तो आंदा यार किते मेरा अब्बा ना मैनू वेख ले गुनाह करदा छितर बड़े फिरेगा। इवें ही है ना, किसी यार ने वेख लिया उन्हें कहना यार तू इवें दा है। जिन्ना वेखना नहीं ओदा डर तेरे दिल च मौजूद है, ते जेड़ा तेनू डायरेक्ट वेख रहा ओदा डर ही को नहीं। बोलिए। एक सहाबी है कहने लगा अल्लाह रसूल मैं अपने आप दा तज़किया करना चाहना। आका फरमाते ने अज तो बाद ज़हन च रख जिथे तू है उथे नाल तेरा रब भी है। यानी कि अल्लाह तेनू देखदा है, ते जिस बंदे नू तन्हाई दे अंदर फिक्र होए मेरा रब वेंदा है, वो कदी गुनाह दे नेड़े नहीं जांदा। तन्हाई पाक कर लो, क़यामत दा दिन होएगा, कुछ लोग अल्लाह दी अदालत च आउणगे, इन्हां दे अमाल जिहड़े ने तहामा पहाड़ दे बराबर होणगे। जदों आउणगे अल्लाह इन्हां दियां नेकियां नू फूक मार के उड़ा देणगे, हबा अम मनसूरा। ये माना की है सुबह सूरज चढ़े ना ते किसी दीवार च होए ना सुराख, तो ओदी धुप जिहड़ी है वो लैन बन के अंदर आउंदी है ना, तो लैन च निके निके जर्रे नजर आउंदे जे, वो बोलो तो सही। उन्हां जर्रियां नू अरबी च हबाम मनसूरा कहा जाता है। यानी आसान तर्जमा तुहानू समझा दे, अल्लाह एडे एडे जर्रे बना के इस बंदे दियां नेकियां नू उड़ा देणगे। ये बंदा कहेगा अल्लाह मेरियां नमाज़ां मेरे हज मेरे उमरे मेरा सारा कुछ किधर गया? फरमाया दुनिया च तन्हाई च लोकां नू विखाण वास्ते रुमाल इत्थे रखना है, हाथ च तस्बीह रखना है, ते जदों मैनू विखाण दी वारी आउंदी ही अदायदगी च चवला मारना से, उदों गुनाह करना। मैनू विखाण दी वारी आउंदी ही तन्हाई च गुनाह करना। जिहदी तन्हाई गंदी है ओदी जिंदगी दे अमाल सारे ही बर्बाद, और जिहदी तन्हाई पाक है ओदी मैदान दी जिंदगी भी पाक है। इस वास्ते मेरे भाइयों तन्हाई दे अंदर वो बंदा गुनाह करदा है जिन्हों ये यकीन है मैनू को वेंदा कोई नहीं पिया। नबी यूसुफ अलैहिस्सलाम सन ना, गोठी जी मिसाल दिया, जुलैखा लै गई ओ सतवें कमरे च, सारे दरवाजे बंद कर ले,
تے ایک نکر چودہ بت پیا ہے تے بت دے اوتے اس طرح کر کے کپڑا پان ڈئی ہے. نبی یوسف آندے نے بی بی اے کی کرن ڈئی ہے؟ تے بی بی آندی ہے نبی یوسف ہے میرا خدا ہے، اے دے کول مینوں گناہ کردیاں شرم آوندی ہے. تے نبی یوسف آندے نے بی بی تیرا رب پردے پایا لک جاندا ہے، میرا رب 7ویں کوٹری چ وی ویندا ہے. اللہ تے بی بی نے کپڑے اتار دیتے نے. نبی یوسف کلئی نے آندی ہے کالت ہئی تلک وے یوسف میرے ول ویکھتے سہی. تے نبی یوسف نے جڑا جواب دیتا ہے لکھاں من سونا ہوئے لے کے لا جو حق ادا نہیں ہوندا. آندے نے بی بی میں تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں؟ بی بی تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں؟ نظر پیا یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی، اوے نال اشارے منع کریندا تے دیندا حال دعائی. تے کی آندے نے جد میری نو داغ نہ لائی. پترا ویکھی تیرا باپ نبی ہے، دادا نبی تے پردادا بھی نبی ہے تے تو آپ بھی نبی ہے، جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے. نبی یعقوب منع کریندا انگلی نال اشارے. تے کی آندے نے منع کیتا سی خواب نہ دسی، منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینوں اس گلوں اج پئی ہے جدائی تے پھر نہ ملیا مینوں. ایدا نا جے تقوی. حکیم لقمان آندے نے پتر جدوں بھی گناہ کرنا ہی گناہ اوتھے کری جتھے تیرا رب تینوں دیکھدا ہونا. تیسری گل جڑی کہی ہے نا اونے تے سینے نو پھاڑ کے رکھ دیتا ہے. آندے نے میرے پترا گناہ کر ضرور کر پر گناہ اس جگہ تے کری جیڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے. اج دے درس چ 3 گلاں ہی نوٹ کر کے لائیو نا تے تہاڈی میری کامیابی واسطے ہی کافی. فرمایا گناہ کری پر اس جگہ تے کری جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے. اللہ اکبر کبیرہ. اس واسطے قرآن کہہ رہا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. ایمان والے ہو اللہ دے کولو ڈر جاؤ جویں ڈرن دا حق ہے. آؤ میں 3 حدیثاں سنان لگا واں. 3 بندیاں نہ تھوڑی ملاقات کران لگا واں. پہلا بندہ ہوئے پوری زندگی گزر گئی ہے گناہ کردیاں، پوری زندگی بیت گئی ہے تے ایک دن نا بھولیا چکیا مسیح تے آ گیا تے تنہائی چ بیٹھا ہے تے گناہاں دی پوری ریل سامنے چل گئی تے اکھاں دے وچوں آنسو آ گئے. اللہ میں تیریاں بغاوتاں کردا رہیا، اللہ دن رات میں تیریاں بغاوتاں کردا رہیا، نافرمانیاں کردا رہیا. اللہ تو میرے تے نعمتاں دے چھٹے پا چھڑے، اللہ تو میرے تے بڑے انعامات کیتے لیکن میں ہی تیرا باغی رہا تے عرشاں والیا ایک واری معاف کر دے. ڈر کے اپنی اکھ چوں آنسو کڈیا ہے، رخسار نو ٹچ ہو کے زمین تے ڈگ پیندا ہے. اتوں آواز آوندی ہے جا میں تیرے تے اج تو بعد جہنم دی اگ نو حرام کر چھڑیا ہے. اور رب نو منانا کوئی اوکھا ہے؟ صحیح گل بنانا اوکھا کوئی اوکھا نہیں. اے جہان بڑا اوکھا مندا، رحمان تے سوکھے ہی من جاندا. وہ آندا مینوں اپنے بندے نال پیار ہی بڑا ہے. شیخ میرے بیٹھے نے استاد العلماء میرے محسن میرے مربی حضرت مولانا عبد الرحمان شہین صاحب حافظہ اللہ، اللہ انہاں نوں صحت والی لمبی زندگی عطا فرمائے. رحمت دا 100 درجہ 100 ایک درجہ رب نے دنیا تقسیم کیتا ہے. ذرا غور کرو ایک درجہ اس درجے کی وجہ تو ایک دوسرے نال پیار کرنے ہیں. اولاد نہ ماں باپ کرتا ہے، ماں باپ نہ اولاد کرتی ہے، بہن بھائی نہ سارے رشتے ایک دوسرے نہ. وہ ایک رحمت 99 درجے رب نے اپنے کول رکھے نے. حدیث قدسی ہے
ہن ایک درجہ دیتا ہے اللہ نے تیری ماں نوں، رات نو پتر پیشاب کر دیندا بسترے تے، وہ گلی جگہ تو چک کے تے سکی جگہ تے پا دیندی ہے، اس طرح ہے کہ نہیں؟ پھر پیشاب کردا ہے، منجی چار پائی گلی ہو گئی، بستر گلا، تو ہن چک کے نا یہ اپنی چھاتی تے پا لیندی ہے تے نال کی آندی ہے، کبھی سمجھ ہی جائے گا نا، کبھی اینو عقل آ ہی جائے گی نا۔ اللہ اکبر کبیرہ، یہ اپنی چھاتی دے اوتے لٹا لیندی ہے، پا لیندی ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ دے نے جنوں میں ایک رحمت دا درجہ دیتا ہے، وہ تینوں گلی جگہ تے سلانا پسند نہیں کردی، تے 99 درجے رحمت دے میرے کول نے، او بندیا میں تینوں جہنم چ جلانا کیویں پسند کراں گا؟ وہ بول دے نہیں، میری رحمت دا دریا وگدا، او دریا بھی بے بہا وگدا، آؤ میرے بوئے بہ جاؤ، میریاں رحمتاں لٹ کے لے جاؤ، تسی جرماں دا اقرار کرو، میری رحمت دا انتظار کرو۔ تے رب کی آندے نہیں، میں معاف کراں، میں معاف کراں، میں پاپیاں دے دل صاف کراں، میں تھوڑی ہر ایک معاف خطا کراں، میں جنت دے ٹکٹ عطا کراں، میری ذات دے سہارے منگ دے رہو، میرے کولوں ایویں نہ سنگ دے رہو، تو ہور کسے در تے جاویں نہ، کسے ہور اگے چولی پھیلاویں نہ، رب آندے نہیں میں عطا نہ کراں، رحمان نہیں او تو بھی میرے کولوں نہ منگے، انسان نہیں۔ تو دے کو منگ کے ویکھ دے، تو ایویں منگتیاں کولوں منگنا جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے، وہ بول دے ہاں منگتیاں کولوں جنہیں آپ منگتے نے، یولج اللیل فی النہار وَيُولِجُ النَّهَارَ فِي اللَّيْلِ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ كُلٌّ يَجْرِي لِأَجَلٍ مُّسَمًّى ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ لَهُ الْمُلْكُ وَالَّذِينَ تَدْعُونَ مِن دُونِهِ مَا يَمْلِكُونَ مِنْ قِطْمِيرٍ ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير يا أيها الناس انتم الفقراء الى اللہ واللہ هو الغنی الحمید۔ اللہ نے مینوں چھڈ کے جنہ کو منگ دے ہو، جنہ دے نا دیاں نظروں نیازاں دیندے ہو، جنہ دیاں قبراں دے طواف کردے ہو، جنہ دیاں قبراں نو غسل دیندے ہو، اللہ اللہ جنہ دے نا دے چڑھاوے چار دے ہو، ما یملکون من قطمیر، کھجور دی گٹک دے اندر ایک پتلا جہا دھاگا ہے تے گٹک دے اوتے ایک پتلا جہا چھلکا ہے، رب آندے نے مینوں چھڈ کے جنہ کو منگنا ہے اے دھاگے تے چھلکے دے بھی مالک نہیں۔ دوسرے مقام تے کی ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم، اللہ نے مینوں چھڈ کے جنہ کولوں منگنا ہے تیرے ورگے بندے ہی نے۔ یہ قرآن جے، یہ قرآن میں پڑھنا پیا، کوئی باہروں کوئی ایسا اپنے کولوں نہیں بنا ڈیا معاذ اللہ، یہ نواں پارہ ہے۔ اللہ نے تیرے ورگے بندے ہی نے جنہ کو منگنا ہے، فرمایا جدو قبراں والیاں کو منگ دے ہو تھوڑیاں پکاراں سن دے نہیں، اگر سن لین تے قیامت تک جواب ہی نہیں دے سکتے۔ یکفرون بشرککم، اے جنے ملتان دے بابے نے رب نے قیامت نو بلا لینا ہے، اللہ نے کہنا تسی آکھیا سی ساڈیاں قبراں نو غسل دیو، ساڈیاں قبراں دا طواف کرو، ساڈیاں قبراں دے اوتے مجاور بن کے بیاہ جے، قوالیاں کرایا جے، میلے کرایا جے، ساڈیاں قبراں دا طواف کریا جے، تہاں کیا سی
یکفرون بشرککم، یہ سارے بابے تیرے شرک تو انکار کر دیں گے۔ اس واسطے میرے بھائیو کدے کولوں منگنے؟ اللہ کولوں۔ بندہ کہندا ہے اللہ گناہ ہو گئے۔ ایک حدیث مینوں ہور یاد آ گئی، اللہ فرماندے نے جیڑا بندہ تنہائی چ اپنے گناہاں نو یاد کر کے رو پیندا ہے، میرے ڈر دی وجہ تو قیامت نو اس بندے نو میں اپنے عرش دے پائے عرش دا سایہ نصیب کر دیاں گا۔ بڑا جرجے جگ اگے نہ رویا کرو، رب اگے رویا وہ بول دے نہیں، جگ اگے نہ رویا کرو۔ کسی اگے روئے گا نا وہ دوسرے نو آ آیا سی اتنے رون ڈیا سی میرے کو بہ گئی، رب آندے نہیں اتنے تھوڑا روئے گا نا تے مول بہتا پی جائے گا، اتنے بہتا روئے گا اتنے مول نہیں پینا۔ بول دے نہیں، اتنے تھوڑا روئے گا تے مول، اتنے بہتا روئے گا مول کوئی نہیں۔ دوجا بندہ آیا گناہ سامنے نے تے ہن پتہ ہے رویا ہے اوکھا سوکھا ہو کے نا، اینا کو قطرہ کڈیا ہو جنہ کو مکھی دا سیر ہے۔ مکھی دا سیر ویکھیا جے ایتھے ہی لگا ہے پلکاں نوں ہی، تے اتوں آواز آوندی ہے جڑی جہنم دی اگ سمندراں تے دریاواں تے ندی نالیاں دے پانی پایا جدا ایک انگیارا نہیں بجدا۔ میرے کولوں ڈر کے جیڑا تو نکا جیا قطرہ کڈیا مکھی دے سر جنہ، میں انے کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈا کر دینا وا۔ تے تیسرا بندہ کیڑا جے جنوں رون ہی نہیں آوندا، دل اتنا سخت ہو گیا گناہ کر کر کے بندے دا، تے کدوں رون آوندا جے؟ ایویں ہی ہے نا، نہیں رون آوندا جدوں گناہ کر کر کے دل چ سخت، تے اتوں آواز آوندی چل رون نہیں نہ آوندا تے رون والا منہ ہی بنا لے۔ الا من تاب، قرآن الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ جڑا بندہ توبہ کر لیندا ہے، ایمان لے آندا ہے، عمل نیک کر لیندا ہے، اللہ دے نے میں کی کرنا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات، اسی او دی زندگی دے سارے گناہ نیکیاں بنا دینے ہاں۔ آئیے گے حدیث سن لو، التائب من الذنب کمن لا ذنب لہ، اوے توبہ کرن والا ایویں میں جویں نے زندگی کدی گناہ کیتا ہی کوئی نہیں۔ ایک اور حدیث ہے، کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون، بنی آدم ہر گناہ گار ہے، کوئی بندہ دنیا دا ایسا نہیں جڑا گناہ گار نہ ہوئے سوائے نبی تو۔ دنیا دی کوئی ہستی میرے نبی دی ذات ہے جیڑی گناہاں تو پاک ہے، گناہاں تو مبرہ ہے، گناہاں تو منزہ ہے، گناہاں تو اطہر ہے، اللہ اللہ، باقی ہر انسان گناہگار۔ آقا فرماندے نے دنیا دا سب تو بہترین گناہگار کون ہے؟ جڑا گناہ کردا ہے تے رب کولو توبہ کردا ہے۔ سبحان اللہ۔ تے جڑا توبہ کردا ہے او دا مقام بڑا جے، یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسیٰ ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتہا الانہار یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ نورہم یسعی بین ایدیہم وبایمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ اے ایمان والےو توبہ کرو سچے دل نہ، تے ان قریب میں تھوڑے گناہ معاف کر دیاں گا، تھوڑے نام جنت الاٹ کر دیاں گا۔ عسیٰ ربکم ان یکفر عنکم سیئاتکم، اگے کی یہ ویدخلکم جنات تجری من تحتہا الانہار،
گناہ بھی معاف کرانگا، جنت بھی الاٹ کرانگا، تے جنت بھی ہو جدے اندر نہراں چل دیاں نے۔ یہ کنہ واسطے چلنیاں جی پتہ جی؟ مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذۃ للشاربین وانہار من عسل مصفی۔ اللہ آندے نے میں متقیاں واسطے دودھ دیاں نہراں، شراب دیاں نہراں، شہد دیاں نہراں، پانی دیاں نہراں۔ وَيُنَجِّي اللَّهُ الَّذِينَ اتَّقَوْا بِمَفَازَتِهِمْ لَا يَمَسُّهُمُ السُّوءُ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ اللہ نے قیامت نو متقیاں نو ہی نجات دینی ہے، ڈرن والیاں نو جڑے ڈردے ڈردے کی آندے نے ساڈی کر منظور دعا مولا، تیرے در تے ڈگے آ مولا، نہیں تیرے باجوں اینا دکھیاں دا کوئی ہور سہارا یا مولا، ساڈے عیباں دی کوئی حد نہیں، تیری رحمت تو پر ود نہیں، ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا۔ اللہ تو آس کسے دی توڑی نا، تو در تو خالی موڑی نا، تینو خالی ہاتھ پرتاؤندے نو آؤندی اے آپ حیا مولا۔ اللہ دے نے نا جو میرا بندہ مانگدا ہے انہوں خالی بھیجا منو حیا آؤندی، کیوں شیخ ہے عیسیٰ ہے نا حیا آؤندی، تے بندہ پھر پتہ کی آندا ہے تیرا در چھڈ کے کتے جاواں میں، بول دے نہیں، تیرا در چھڈ کے کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں، کدے اگے ترلے پاواں میں، بوا ہور کوئی مینوں وکھا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو۔ اگے گل آ گئی جی بڑی کمال دی، اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے، اللہ جنہیں آئے نہیں تیرے گھر چ، اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے، تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے، سر سٹ کے ہتھاں نو جوڑ جوڑ کے، ایک خیر دا چٹکا پا دے تو۔ اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں ہے جے، ایویں در در تے جا کے دور دور نہ کرایا کر، تیرے جسم تے اللہ نے ہر چیز ڈبل لائی ہے پر سر ایک ہی لایا، کیوں تیرا سر بھی ایک کے جکان واسطے میرا در بھی، او ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے، ایک سر در در تے جھکدا سونا نہیں لگدا، جیڑا سر در در تے جھکے وہ سر ساری نہیں۔ گل بڑی کمال ہے، اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں، ساڈیاں منتاں نے تیرے اگے زور نہیں، تے تو پاپاں دی گٹھری پھول نہیں، جا بخش دیتا ہے فرما دے تو، جا بخش دیتا ہے، وہ بولو دے صحیح، جا بخش دیتا ہے۔ رمضان آ رہا ہے انشاءاللہ اللہ تھوڑے ساریاں ساڈے ساریاں دے نصیب چ رمضان دیاں بارہ کرے، ورنہ ایسا بھی ہوندا ہے جڑے رمضان تو ایک دن پہلو ہی ٹر جاندے نے، ایسا بھی ہوندا ہے۔ میں دعا کرنا کہ اللہ سانو سارے نو رمضان دیاں رحمتاں تے برکتاں سمیٹن دی توفیق دے۔ یہ سال بعد ہوندا ہے رحمت دا مہینہ، بخشش دا خزینہ، اس واسطے میرے بھائیو آئیے اپنی زندگی نو بدلیے اور اللہ دے کے رویا کرو، تنہائی چ رب اگے ترلے پایا کرو، زندگی تھوڑی ہے، کوئی پتہ نہیں جے کیڑے ویلے اس حویلی چوں دھواں نکل جانا ہے۔ اگلے دن دی گل ہے ڈسکے چ ایک برات آئی، نکاح پڑھا کے نوجوان دا بیٹھا ہے نال بیوی بیٹھی ہے، اوتھے ٹیک ہویا نال ہی مر گئے۔
یہ کوئی پتہ نہیں جی، پتہ ہے جی؟ اور مٹی دے باویو بولو دے صحیح، بندے آ تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، بندے آ تو اپنی جنہ نل ٹردا سے تو ہک تن کے، اج قبراں نو لے چلے تینو جانجی بن کے، اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے، لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی، مٹی دیاں مٹھاں تیرے منہ تے مار چلے نی، تیری اے اوقات نو پہچان لے، بولو یہی ہے، تیرے پیچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں، مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں، کفن دی چٹی جئی سوغات نو پہچان لے، تیرے پیچھوں تینوں کسے یاد بھی نہیں کرنا، تیری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا، موت دی انوکھی جئی واردات نو پہچان لے، اس واسطے میرے بھائیو دنیا قلیل ہے، اگے سفر بڑا طویل ہے۔ حضرت عبداللہ بن عمر نا ایک دن روٹی پکا کے نا لے کے باہر آئے، مہمان نواز بڑے سن، دیکھا کوئی مہمان نظر ہے تو ایک چرواہا اتنے بکریاں میں چاردا تو چرواہے نو آواز دیندے نے، او چرواہے ادھر آ، دو جنے روٹی کھائیے، دسترخوان تے روٹی رکھیے، انہوں نے کہا چل میرے نال بیٹھ کے روٹی کھا بھائی۔ عبداللہ بن عمر کدی کلے روٹی نہیں ہن کھاندے، وہ دی وجہ تو کمزور ہو گئے سن، بڑے جسم کمزور ہو گیا سی، تے بیوی نے انہاں دا کھانا الگ تیار کرنا تے مہماناں دا الگ، تے باہر جا کے نا جڑا کھانا الگ تیار ہونا وہ اپنا کھانا بھی مکس کر دینا۔ تو چرواہا آندا جی انی صائم اور میں تے روزے دار ہاں۔ عبداللہ بن عمر آندے نہیں یار ایڈی شدت دی گرمی ہے تو روزہ رکھے ہے؟ آندا جی، انہوں نے کہا یار اتنے پہاڑ دی چوٹی تے بکریاں بھی چارن دے تے روزہ بھی رکھے۔ تو اس چرواہے نے جواب کی دیتا ہے، انہوں نے کہا جی میں گرمیاں دے روزے تاں رکھنا قیامت نو میرا نامہ مال پھولیا جائے وچوں گرمیاں دے روزے نکلن۔ عبداللہ بن عمر آندے نے میں ذرا تقوی نہ چیک کراں، آندے نہیں یار بکریاں دے وچوں ایک بکری تے لیا پھڑ کے تو انہوں ذبح کرنے آ، انہوں کولے تے بھوننے آ تے تینوں ڈبل قیمت دے دیاں گا۔ وہ آندا جی بکریاں میریاں نہیں میرے سردار دیاں نے۔ کدیاں نے؟ میرے سردار۔ وہ سردار تیرا کیڑا ویکھن ڈیا تے نالے انیاں بکریاں دے وچوں ایک ذبح بھی ہو جاتی انہوں کیڑا پتہ لگ رہی تے اگوں سردار نو حضرت عبداللہ بن عمر نو چرواہا کی آندا ہے؟ آندا ہے عبداللہ جی میرا سردار تے نہیں ویندا پر دسو این اللہ، اللہ کتھے وے؟ حضرت عبداللہ بن عمر دے دریچے لگے، سارو قطار رون لگ پہ، کھانا بھی بھول گئے، تو اٹھ کے جا رہے مدینے نو تے نالے آندے نے این اللہ، واہ چرواہیا این اللہ۔ پتہ کیتا کدا غلام ہے، او دے کو گئے، دس بھی کنے پیسے لانے نہیں، وہ غلام نو آزاد کرن دے، اینے لینے نے پھڑ، او بکریاں دا ریوڑ کنا ہے 300 بکری، او دی قیمت کنی ہے؟ اینی ہے، او بھی پھڑ۔ بکریاں دی قیمت، او دی غلامی دی قیمت دے کے نا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ مدینے دے اگے چرستے چ آگے جتھوں چرواہا اندر پہ وڑدا ہے تے آندے نے چرواہے اور تیرے تقوی نے بھی تیری غلامی نو آزادی چ بدل دیتا ہی تے 300 بکری میرے لو تحفے چ لائی آ۔ اس واسطے میرے بھائیو جدو بندہ تقوی اختیار کردا ہے اللہ کو ڈردا ہے اللہ پھر اس بندے دی مٹی نو بھی سونا بنا دیندے نے۔ اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین ولا متقین والصلاۃ والسلام